النساء وما ملکت ایمانکم وما ملکت ایمانکم. یہ انہاں لوگاں واسطے جڑے لبرل چوہے کہندے نے کہ اسلام آ گیا تو پھر کیا ہوگا, پھر عورتوں کے حقوق کا کیا ہوگا. اسی آکھنا چاہتے ہیں یہاں جنگلیاں نو یہ میرے آقا دا دین ہے جنہیں دنیا تو جاندے وقت ہی میرے سونے نبی نے فرمایا عورتاں دا خیال رکھنا, عورتاں دا خیال رکھنا, عورتاں نل نرمی برتنا, عورتاں نل نرمی برتنا. اے تو آڈا لبرل لوگاں والا نظام نہیں ہے. اور خیبر تو کراچی تک دے لبرل لوگاں نو میں کہنا چاہنا وے بدماشو تساں عورت دی آزادی اینو کہندے ہو کہ عورت ماں پیو دی بہناں بھائیاں دی اپنے بچیاں دی خدمت کرے گی تے تسی کہندے ہو غلام بن کے وہ محدود بن کے رہے گی, لیکن جناب وہ بس میں کنیکٹنگ کرے گی تو آزاد ہو جائے گی. اسی آنے ہیں کہ اے منافقت ہے, انج نہیں ہونا چاہیے دا. جے عورت بھائیاں دی خدمت کرے, شوہر دی خدمت کرے, تو سانو غلامی کہندے ہو. دفتر دے اندر جا کے 1800 بندے دیاں گندیاں نظراں دا سامنا کرے, انہوں تسی آزادی کہندے ہو. اسی آنے ہیں دوغلی پالیسی بند ہونی چاہیے. میرے آقا نے تے فرمایا مرد کما کے لے آئے گا, عورت گھر دا نظام چلائے گی. کچھ بولو. تے جڑے لوگ اے آکھن کے نہیں جناب عورت گھر میں رہے گی تو پھر تو مسئلہ بن جائے. ایسا انہاں لوگوں نے کہنا چاہتا ہے عورت دے حق میرے سونے نبی دسے, حضور دے قرآن نے دسے. ہننا لباس لکم وانتم لباس لہن. قرآن کہندا ہے عورت مرد کا لباس یعنی بیوی اپنے شوہر کا لباس تے شوہر اپنی بیوی کا. تے لباس دا کم کی ہوندا ہے بدن تے پھوڑے نکلے ہون لباس پاؤ لک دینے کے نہیں. مطلب یہ ہوندا ہے کہ بیوی دے اندر کوئی خامی ہوئے تے شوہر انہوں جا کے آشکار نہ کرے. ان دا کم ہے کہ جناب جتنا ہو سکے ان دے عیباں تے پردے پا کے رکھے. تے اگر شوہر دے اندر کوئی خامی ہے تے بیوی نو ڈھنڈورا نہیں پٹنا چاہیے, انہوں چاہیے کہ جناب وہ بھی ان دے عیباں تے پردے پا کے رکھے. اسلام تے ایسا خوبصورت نظام ہے. لیکن ساڑھے معاشرے دے اندر کہندے نے نہیں عورت مرد دی گھر لڑائی ہوئی ہے تے او 10-12 رنڈیاں آ جان گیاں جنہاں دا اپنا گھر نہیں وسیا, او پھر رکھیں گی آپ اپنے آپ کو مظلوم سمجھتی ہیں, ہم مر گئی ہیں, فلانی آپا آپ کے ساتھ ہے, جھنڈے لے کے جناب آ جان گیاں روڑاں دے تے موم بتیاں بال کے. او غریبنی نہ گھر جوگی دھوبی دے کتے دی طرح, نہ گھر دی نہ گھاڑ دی, نہ پیچھے جوگی نہ آگے جوگی. اے ہے میرے مصطفیٰ دا دین جڑا کہندہ ہے عورت نو تماشا نہ بڑھا, عورت گھر دے اندر رہے, وہ اپنے گھر دا نظام چلائے. تو کما کے لیا گھر دا نظام خاتون چلائے. کی خیال ہے؟ تے جڑی کمان والی نہ ہوئے وہ کی کرے؟ میرے رحمت اللہ العالمین دا نظام تے ایک کہندہ ہے جڑی کمان والی عورت نہیں ہے ان دے بچے اگر رومن تے فاروق اعظم جیسا حکمران مونڈے تے بوری آٹے دی رکھ کے ان دے گھر چھوڑا نہ جاندے. میرے آقا دا دین ایک کہندہ ہے کہ اگر کوئی ماں اپنے بچے دا دودھ چھڑا رہی ہوئے تے فاروق اعظم آ کے پوچھن بچے نو چپ کیوں نہیں کراندی, مائی اپنا بچہ چپ کرا. میں نے کہا تینوں نہیں پتا عمر نے قانون بنایا ہے بچہ جدوں تک دودھ نہیں چھوڑے گا ان دا وظیفہ نہیں لگے گا. انہوں چپ کرا رہی ہیں کہ دودھ چھڑا رہی ہیں انہوں تے اے رو رہے ہیں دودھ واسطے. تے آپ نے اتھے کھڑے کھڑے قانون بنایا, IMF تو پوچھن دی لوڑ نہیں پیندی جدوں اسلام آزاد ہوتا ہے. آپ نے اتھے کھڑے ہوئے قانون بنایا کہ جناب آج تو بعد بچہ جمے گا تے نال ہی جمدیاں سمیت ان دا وظیفہ حکومت وقت ادا کرے گا. کچھ بولو. یہ نظام آنا چاہیے کہ نہیں جن دے اندر امیر تو بھی پوچھا جائے غریب تو بھی پوچھا جائے, جن دے اندر حاکم وقت خود آکھے جی کسی دا میں حق دینا ہوئے تے کھڑا ہو جائے میرے تو لے لوے. یہ نظام چاہیے کہ نہیں؟ ہاتھ کھڑا کرو کہ تسی بھی جناب لنگر دی گل سنن والے ہو. سبحان اللہ. اچھی بولو سبحان اللہ. پیارے ہو گل صرف ایک کرنی ہے, ساڑھے معاشرے دا ایک بہت بڑا المیہ ہے, خاص طور تے 1.5 صدی تو انگریزاں نے ایک سوچے سمجھے منصوبے نال ایک طریقہ بنایا ہے کہ جی مذہب الگ ہوتا ہے, سیاست الگ ہوتی ہے. چنگے بھلے نمازی بندے مسیتاں دے ہر ویلے اندر رہن والے وہی گل کر دینے, دیکھیں وہ جی مولوی نے سیاست کی بات شروع کر دی, کر دینے کہ نہیں؟ ایتھے پورے مجمع میں پورے چیلنج نال کر رہے ہیں, بعد کوئی چین نہ کرے. جنہوں دین داس ایسا پہلو پتا ہوئے کہ حضور دا دین کہندہ سیاست تو الگ رہو تے وہ سانو دین سمجھا دے, اسی آج تو بعد گل نہیں کرانگے. وہ آکھے قرآن دی فلانی آیت نبی علیہ السلام دا فرمانا فلانا فرمان ایک کہندہ ہے کہ بھئی مذہب والے لوگ سیاست تو الگ رہو, سیاست ڈاکوانو دے دیو تے مذہب والے جا کے تسمیہ پھرو.
اگر حضور دی شریعت یہ کہندی ہے تے اج تو بعد میں وعدہ کرنا کہ اتنے بہ کے دوبارہ کدی گل نہیں کرنا. تے جے کسی نو یہ پتہ نہ ہوئے تے پھر ایسا بندہ جڑا ڈاکٹر دے اگے بھی چی نہ کر سکے تے وہ مولوی اگے کھڑا ہو جائے تے زیادتی ہے کہ ڈاکٹر اتنا بڑا جڑا مجھ نو ٹیکا لائی دا نا او ٹیکا لائے کے آوے نا تے بندہ آکھے جی اتنا بڑا ٹیکا یہ تو درد کرے گا تو اگے وہ ایک گل کرتا ہے ڈاکٹر میں آ کے تو ہے. چودھری صاحب دی آواز نہیں نکل دی, راجہ صاحب گجر صاحب جٹ صاحب اتھے ہی چپ کر جاندے. ٹھیک ہے جی. پھر تے ڈاکٹر صاحب انجیکشن لاون, وکیل صاحب جناب مقدمے نو ادھر دا ادھر لے جائے, محرر لکھنا کچھ ہوئے تے لکھ کچھ دے, انہوں آکھے یار انج نہ لکھو, کہندا محرر میں آ کے تو ہے, اتھے ان دی آواز نہیں نکل دی. مولوی دی واری آئے گی تے دیکھیں جی مولوی نے یہ بات کر دی. او بندے رب دیا 20 کلو دی ہدایہ اساں چک کے راتاں نو پڑھ دے رہے جناب, اینیاں وڈیاں وڈیاں کتاباں کنز الدقائق جیسی ہیں جناب, چاہ کے تے اساں پڑھ دے رہے تو رات دے 3 بجے تک عبارتاں اساں سیدھیاں کر دے رہے, حلال حرام دے مسائل اساں سکھے تے بندہ ساڈے کے او کھڑا ہو جائے جنوں اس تنجے دا لغوی معنی بھی نہ آوے, پھر ظلم ہے کہ نہیں ہے؟ ہولی ہولی بول رہے ہو ہے تسی کہندے ہے, ویسے تسی بھی تیز ہو سبحان اللہ. تسی کہندے ہو مولوی نکاح پڑھائے, کانے چ بانگاں دیوے, وڈا مرن لگے تے جناب سورہ یاسین آ کے پڑھے, جناب بچیاں دا نکاح پڑھائے, سارا کچھ مولوی کرے, کسے پاسے نہ جاوے, مسجد دا کیڑا بن کے اندر ہی بیٹھا رہے, لیکن حکومت دا وقت آوے تے این دا حق نہیں ہے تے مجھاں دے پیڑے دم کرن واسطے. اے ظلم ہے کہ نہیں؟ 5 سال بعد آندے نے تواڈے کول, میں تقریر کر رہا سا ملتان تے یوسف رضا گیلانی دا منڈا آ کے بیٹھا نا, 5 منٹ میری تقریر بیٹھا تے میری گلاں سن کے نہ اٹھ پیا, اور میں شعر شروع کیتا تے جو اٹھیا نا میں شعر مکا کے نال ہی گل کی تھی. میں کہ جی شاہ جی تساں سیاسی جاندے ہو نا پارلیمنٹ 5 سال رج کے جھوٹ بول دے ہو تے ساڈا حوصلہ ویکھو اسی 5 سال برداشت کرنے, تسی ممبر ایتھے آئے ہو سٹیج دے اوتے ساڈا 5 منٹ دا سچ بھی تسی برداشت نہیں کر سکتے. اینا تہاڈا حوصلہ ہے کہ 5 منٹ دی تسی جناب اپنی تصویر نہیں دیکھ سکتے کہ تسی کی ہو. تے میں کہنا کہ اندر سب تو وڈے قصوروار ساڈی قوم ہے کہ جنہیں خود ایسے ڈاکواں نو بدماشاں نو اپنے سراں تے مسلط کیتا ہے, جنہاں نے جھوٹ نو کوئی سمجھدے نہیں. فاروق اعظم جیسا بندہ پرنالے دے کیس وچ پیش ہویا ہے, اچھی بولو پرنالے دا کیس آیا, میں گل سنا لواں پہلے پھر تانوں گل سنا, اچھی بولو سبحان اللہ. حضرت عمر تے کیس ہویا پرنالے دا کہ حضرت جی اس پرنالے تو کسی نے اتنے چھت دے اتنے کوئی جانور ذبح کیتا ہے تے اوندا لہو گریا ہے, نمازیاں تے چھٹے پے گئے نے. حضرت عباس حضور دے چاچے دا گھر سی, آپ نے فرمایا پرنالے دی جگہ بدل دیو. جگہ بدلی گئی ہے, شام دا وقت آیا ہے, حضور دے چاچے نے جا کے جناب عدالت دے اندر جا کے کیس کیتا ہے, میرے گھر دا پرنالہ کی دی اجازت نال بدلے آئے ہو. آکھیا جی عمر نے آکھیا, فرمایا عمر نو کنے حق دیتا ہے لوگاں دے گھراں دے جا کے پرنالے بدلدا رہے ہو. جدو حضرت عمر نو بلایا گیا, ہاں بھئی تینوں کس بندے حق دیتا ہے؟ آپ نے بندے بھی بلائے, گواہی بھی دیتی, آپ نے صفائی بھی پیش کی کہ جناب اعلیٰ اس وجہ تو پرنالہ بدلے آؤ. تے حضرت عباس فرما دے نے اینو پوچھنا تے چاہی دا سی, اے اساں اپنی مرضی نہ لایا ہے کہ عمر نالوں اونچے نبیاں دے سردار دی مرضی نہ لایا ہے؟ انہاں کیا جی پوچھنا تے واقعی چاہی دا سی. تے 2 گواہ بلائے, حضرت ابو ہریرہ نالے حضرت انس بن مالک, دوواں نے آ کے گواہیاں دتیاں, آ کے کہندے نے پرنالہ تے سونے نبی نے لوایا سی. تے ایتھے قریب آقا تھلے بہ کے فرما رہے سن, اے چاچا تو میرے موڈیاں تے کھڑا ہو جا, ایتھے لتاں رکھ کے کھڑا ہو جاتے, تو اپنے ہتھاں نال پرنالہ لا دے. اساں دیکھیا پرنالہ لگ رہا سی تے او کیچڑ حضور دے زلفاں تے گر رہا سی. جس ویلے حضرت عمر نے سنیا, ہووے عمر جیسا شاہ سوار 36 لاکھ مربع میل دا حاکم, اتنی گل سن کے رو پے, فرما دے جلدی کرو جلدی کرو, قاضی صاحب فیصلہ سناؤ, میرا جرم ثابت ہو گیا ہے. جس پرنالے نو حضور نے لایا ہے انہوں کھاڑن والا میں کون ہو سکنا وا؟ تے آپ نے فرمایا سزا یہی ہے کہ پرنالہ پہلی جگہ تلا دیو. آپ نے پرنالہ جلدی نہ لکھڑوا کے جگہ مرمت کی تھی. پھر فرما دے نے میں گارا بھی بڑھا دینا. اے حضرت عباس تو سن نیکی نہیں کر دیکھ میرے نال, میں نو دسو حضور کتے بیٹھے سن, میں اتھے بیٹھنا چاہنا وا جے میں تو حضور دے کندیاں تے پیر رکھے, اے میں عمر دے کندیاں تے پیر رکھ کے پرنالہ لا, تاکہ دنیا نو پتہ لگے حاکم جتنا مرضی وڈا بن جائے حضور دے فیصلے نالوں وڈے فیصلے نہیں کر سکدا. آپ اتھے بیٹھ گئے,
حضرت جناب عباس صاحب دے کنیاں تے کھڑے ہوئے انہاں ہتھاں نال پرنالا لایا جس ویلے کیچڑ جناب عمر دے زلفاں تے گریا تے بعد دے اندر جناب اعلی حضرت عمر نو پوچھیا تو سب پوچھو گے نہیں میں مقدمہ کیوں کیتا ہے آکھیا جی تہاڈا حق سی میں کونوں نہ تانوں پوچھن والا کہندے نے نہیں عمر اے میرا گھر مسیح تے شامل کر اینو توڑ کے صحن بنا دے میں بس تینوں دیکھنا چاہندا سا تو ہوئی عمر 5 اٹھ چراون والا اج اقتدار تے بیٹھا ہے تینوں اپنی ذات زیادہ پیاری ہے کہ محمد عربی دی بات زیادہ پیاری ہے لیکن میں تینوں دیکھ آئے تو لوگاں دیاں گلاں دی پرواہ نہیں کیتی تو لوگاں دیاں گلاں دی پرواہ دے بغیر حضور دی ادا نو پسند کیتا ہے تیرے اس انصاف تے میں اپنا گھر دے رہا ہوں جدوں تک مسجد نبی وچ میرا گھر شامل رہے گا عمر دی عدالت بھی یاد کردے رہن گے میری سخاوت بھی زمانہ یاد کردہ رہے گا اسے واسطے تے جناب وارث شاہ بولے آئے کاف ککھاں دیاں کلیاں رہن کھلیاں چونے دار حویلیاں ڈھیندیاں نے ویلے اوکھڑے سوکھڑے لگ جاندے ہو گلا یاد سجن دیا رہ دیا نے مجھے بولو وقت سارے آدھے لگ جانے نے لیکن گل یاد رہنی ہے کہ اوکھے ویلے جدو دین تے حملے ہو رہے سان اس ویلے نالیاں تے سڑکاں واسطے ایمان ویچن والا کون سی تے اوکھے ویلے جدو ختم نبوت تے حملہ ہویا فیض آباد دے اندر گولیاں کھا کے بھی ختم نبوت دے نعرے لاون والا کون سی ایک زمانے نو یاد رہے گا ہمیشہ جناب اعلیٰ زمانے نو پتہ لگے گا آج نہیں تے کل دنیا ضرور بولے گی کہ سچ کیا ہے تے جھوٹ کیا ہے آج نہیں تے کل زمانے نو ضرور پتہ چلے گا کہ جناب اعلیٰ عشق دا مطلب صرف دیکھا تے حلوے جناب اعلیٰ انہاں دے شاپر تے لڑنا عشق ہوندا ہے یا جانا دے کے بھی حضور دی عزت دے نعرے لانا عشق ہوندا ہے اے تے فیصلہ ویسے صدیاں پہلے حضور دے غلام کر گئے وارث شاہ کر گیا کہ جکر یار دے نام دا ملے تانا جھولی پالئے تھل سٹیے جکر یار دے نام دی ملے سولی ہو جھوٹا لے لئے پیشان ہٹیے نا اچھی بولو سبحان اللہ